افغان طالبان نے پاکستانی عوام نوں ہراساں کرن لئی 13 مارچ نوں ڈرون حملے کیتے۔ ڈرونز نوں ہدف تک اپڑن توں پہلاں نشانہ بنا کے ڈیگ دتا گیا۔ I S P R دے مطابق حملے افغان طالبان تے دہشت گردانہ ذہنیت دی نشاندہی کردے نیں۔ کوئٹہ وچ ڈرون دے تباہ شدہ ملبے نال دو بچے زخمی ہوئے۔ کوہاٹ تے راولپنڈی وچ اک اک بندہ زخمی ہویا۔ افغان سرزمین توں دہشت گرداں دے خاتمے تک آپریشن غضب للحق جاری رہوے گا۔ وزارت اطلاعات نے اسلام آباد وچ فوجی تنصیبات اتے ڈرون حملیاں دے افغان طالبان رجیم دے الزامات مسترد کر دتے۔ وزیر اطلاعات دے مطابق فتنۃ الخوارج دے دو ابتدائی ڈرونز نوں سیکیورٹی فورسز نے الیکٹرانک جوابی اقدامات توں روک دتا۔ دوجے پاسے پاکستان ایئرپورٹس اتھارٹی دا آکھنا اے اسلام آباد وچ فضائی حدود بند ہون دیاں خبراں بے بنیاد نیں۔ اسلام آباد ایئرپورٹ اتے ساریاں پروازاں معمول دے مطابق آپریٹ ہو رہیاں نیں۔ لکی مروت وچ فتنۃ الخوارج دے خلاف آپریشن، چھ خارجی مارے گئے۔ سی ٹی ڈی دے مطابق ہلاک دہشت گرداں توں بھاری مقدار وچ اسلحہ برآمد۔ آپریشن تھانہ گمبیلا دی حدود وچ کیتا گیا۔ خارجی علاقے وچ خوف و ہراس دی علامت سن۔ پاکستان وچ ممکنہ انرجی بحران دے خدشات دم توڑن لگ پئے۔ ایل پی جی نال بھرے دو بحری جہاز کامیابی نال کراچی اپڑ گئے۔ اک جہاز فورٹ کو آئل ٹرمینل اتے لنگر انداز ہو گیا۔ 55,101 میٹرک ٹن گیس موجود۔ کارگو دی ترسیل جاری۔ اک ہور جہاز کراچی اتر گیا۔ ایہدے وچ 43,930 میٹرک ٹن گیس دا ذخیرہ۔ وزیراعظم دا پیٹرولیم مصنوعات دیاں قیمتاں نہ ودھاون دا فیصلہ۔ وزیراعظم شہباز شریف دا آکھنا اے کہ عام آدمی اتے بوجھ گھٹ کرن لئی قیمتاں وچ وادھا نہیں کیتا جا رہیا۔ وعدے دے مطابق مشکل حالات وچ عوام تک ریلیف پہنچاواں گے۔ سفارتی تے معاشی ٹیم دیاں کوششاں دی بدولت خام تیل دی ملکی ضروریات لئی مناسب مقدار میسر اے۔ روس جنگ وچ ایران دی مدد کر رہیا اے، امریکی صدر نوں شک پے گیا۔ ڈونلڈ ٹرمپ آکھدے نیں کہ ممکن اے پیوٹن ایران دی تھوڑی بہت مدد کر رہے ہون۔ پیوٹن شاید سمجھدے نیں کہ امریکہ یوکرین دی مدد کر رہیا اے۔ ٹرمپ نے ایران نوں فیر دھمکی دیندیاں ہوئیاں آکھیا، آئندہ ہفتے ایران نوں بہت سخت نشانہ بنایا جائے گا۔ ایران دے خلاف کارروائیاں ہور شدت اختیار کرن لگیاں۔ ایران جنگ اودوں ختم ہوئے گی جدوں مینوں ٹھیک لگے گا، جی-7 ملکاں دا امریکی صدر ڈونلڈ ٹرمپ توں ایرانی جنگ فوری ختم کرن دا مطالبہ۔ آبنائے ہرمز دی چھیتی محفوظ بنان اتے زور۔ تے پاکستان نے دوجے ون ڈے وچ بنگلہ دیش نوں 128 رنز توں شکست دے دتی۔ تن میچاں دی سیریز 1-1 نال برابر ہو گئی۔ میچ وچ پاکستان نے پہلے بیٹنگ کردیاں ہویاں 274 رنز سکور کیتے۔ تاہم بارش دے باعث بنگلہ دیش نوں 32 اوورز وچ 243 رنز دا ہدف ملیا سی۔ بنگلہ دیش دی ٹیم ہدف دے تعاقب وچ 114 رنز بنا کے آؤٹ ہو گئی۔ معاذ صداقت نے شاندار بیٹنگ کردیاں ہویاں 75 رنز بنائے۔